بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اسی طرح واجب الاحترام برادر محترم عمر فاروق صاحب ویل چیئر پر ہیں لیکن مجھ سے زیادہ کام کرتے ہیں۔ میں تو ان کے اشیر بھی کام نہیں کر سکتا۔ انہی بھائیوں کے حوصلوں کی وجہ سے میں یہاں آج کھڑا ہوں۔ میں دعوت خطاب دیتا ہوں میرے عظیم محسن، میرے برادر محترم واجب الاحترام محترم المقام حضرت قاری اسماعیل عتیق صاحب متن اللہ بطول حیاتہم کو وہ تشریف لائیں اور اپنے منفرد انداز میں خطاب فرمائیں۔ الحمدللہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا ان هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما كان قول المؤمنين إذا دعوا إلى الله ورسوله لِيَحْكُمَ بَيْنَهُمْ أَنْ يَقُولُوا سَمِعْنَا وَأَطَعْنَا وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ تو ساں آپ ہی فیصلہ کر لینا اے مجلس خاصاں آمان دی جتھے نیویں پالئی نبیاں نے کی رہ گئی گل امامان دی آمن حدیث پیغمبر دی تینو عظمت ملے سلامان دی۔ مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد آج دا عظیم و شان بے مثال سالانہ تاریخ ساز پروگرام کانفرنس انتظامیہ معاونین اللہ پاک سبنا دی محنت محبت قبول فرمائے۔ جو معاونین انتظامیہ دنیا تو جا چکے نے اللہ پاک انہاں دیاں قبرانو جنت دے باغ بنائے۔ ساؤنڈ والے پائیے گے اپیلے بے سیکو کاٹتے سادہ آواز ذرا کھولو۔ انتہائی قابل احترام میرے بڑے بھائی محترم جناب حافظ ابو بکر عائش صاحب حافظ اللہ تعالی اللہ پاک صحت و ایمان خیر و عافیت والی لمبی زندگی دی۔ آواز کھولو ذرا، آواز کھولو، سارے سپیکراں دی آواز کھولو۔ اللہ پاک مرکز اساتذہ طلباء سبنا دی محنت محبت اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ پیارے بھائیو، استاد محترم ولی کامل بزرگ عالم دین صوفی عائش محمد رحمہ اللہ جتھے لیٹے نے اللہ پاک کروڑا رحمتہ نازل فرمائے۔ تساں حباب دوست حباب جڑے سالانہ جلسے تے آوندے نے او جاندے نے الحمدللہ کافی عرصے تو
میں اللہ پاک دی رحمت اور توفیق نہ تواڈی زیارت واسطے ہر سال آؤنا۔ استادہ نے ایک دن صوفی عائش رحمہ اللہ تعالی مینوں فرمان لگے پتر ایک میرے نہ وعدہ کر لے۔ میں کہا جی بزرگو فرماؤ۔ انشاءاللہ میں تابعدار ہاں کہ ہر سال تساں جلسے تے آنا ہے تے ایتھے آگے یہ نہیں کہنا میری تقریر کراؤ بس بہ جانا ہے تے ہر سال آخری تقریر کرنی۔ میں کہا جی استاد جی انشاءاللہ میں جیوندہ رہا ہر سال آواں گا، اشتہار تے نام لکھو نہ لکھو، دعوت دیو نہ دیو، بس میں نو پتا چل جائے استاد محترم دی کانفرنس سالانہ آگئی انشاءاللہ میں آواں گا۔ تے میں آکے یہ نہیں کہندا کہ ان میرا بیان کرواؤ، جدوں انتظامیہ معاونین ناظم اسٹیج دا دل کرے میرا بیان کروا لے تے فرمان لگے 12 1 2 پویں 3 وجن تو کرنی آخری۔ میں کہ جی انشاءاللہ انشاءاللہ یہ بھائی جڑے سن رہے سن قریب انہوں نے پتہ ہے، اور حافظ ابو بکر صاحب نو بھی پتہ ہے، اللہ پاک انہوں نے تندرستی دے۔ انشاءاللہ میں اپنے وعدے تے قائم دائم۔ اللہ پاک صوفی عائش رحمہ اللہ تعالی دی قبر نو جنت دا باغ بنائے، انہاں دی محبتاں انہاں دی دینی خدمات اللہ پاک قبول فرمائے۔ انشاءاللہ جب تک جیوندے رہے تواڈی زیارت واسطے انشاءاللہ حاضری ہوندی رہے گی، اور انشاءاللہ کچھ نہ کچھ بیان بھی اللہ پاک دی رحمت اور توفیق نال ہوندا رہے گا۔ مل کے کہو انشاءاللہ۔ میں اساتذہ واسطے، طلباء واسطے، سارے واسطے دعاواں کرنا۔ مرکزی اساتذہ اور سیانہ بنگلہ اڈے تو جو جامعہ جو تشریف لے آئے طلباء، جس طرح وہ میرے بھائی طالب علم نے، میں بھی ایک طالب علم ہاں، جی میں تساں آئے ہو انشاءاللہ جیوندے رہے تے اسی آوندے رہنا، کہو انشاءاللہ۔ ہن محبت نال تساں مینوں دسو، کافی دیر تم بڑے بڑے شیوخ دے بیان تساں سنے نے، میں ڈیوٹی چونکہ میری آخری، اور ایک دن استاد جی کہنے لگے دعا فرماؤ، تو پتہ ہے میں کہ استاد جی تساں دعا کرو، کہنے لگے نہیں پوت تو دعا فرما۔ ایک دفعہ میں انہاں کو زبردستی دعا کروائی بھی، کہنے لگے جی میں دعا کر دینا یا اللہ اسماعیل جیڑی گل کہے ان دی قبول کر لیا کر، کہندے ہن تو دعا کر دے۔ میں کہ استاد جی بچ انی سفارش کر دو، اللہ پاک ساڈیاں میں ہے تے نکما بیکار، جدوں میں اللہ پاک اگے ہاتھ چکا رب میری سن لیا کرے۔ اندے نے فرمان لگے انشاءاللہ رب سنے گا، دعا بھی تو کرنی ہے۔ انشاءاللہ ڈیوٹیاں اسی داں گے، اللہ پاک میری تواڈی زندگی رکھے، انشاءاللہ ملاقاتاں بھی باقی۔ ہن مینوں یہ تساں فرماؤ، بیان 10 20 منٹ 30 منٹ ادھا گھنٹہ اللہ پاک دی رحمت توفیق نال جنہ پیار نہ سنو گے تے میں انشاءاللہ بیان کراں گا۔ جس وقت تسی سمجھو گے نا کہ میں اندازہ لا لاں گا ہن تھک گئے، پھر میں دعا کر داں گا۔ میں شروع اندر محبت نہ گزارش کرن لگا، ادھا گھنٹہ میرا ذہن ہے میں بیان کراں، پھر دعا کریے کو محبت نہ بہ جاؤ گے انشاءاللہ۔ ذرا سجی بان چوک کے اچھی کوخ ہے ایک باری انشاءاللہ۔ لو جی اللہ پاک تواڈے تے اپنی رحمتاں اور برکات دا نزول فرمائے۔ جدو آئی گئے ہیں لے کروں نکل ہی آئے ہیں، اتھے پنڈال پہنچ گئے ہیں، پھر کا آدھا گھنٹہ لیٹ، یہ جلسے سالانہ نت نہیں ہوندے، اے لکھاں روپے دا خرچ ہے۔ اگر پرا محترم بھائی ابو بکر صاحب کو کچھ نہیں لیندے، اے انہاں دی مہربانی اللہ پاک جزائے خیر دے، ورنہ لکھاں روپے ایک کانفرنس تے لگ جاندے، نت انج دے جلسے نہیں ہوندے۔ اللہ کرے رب آج دی رات ساڈی قبول فرمائے تے اللہ پاک بدلے اندر نجات دا ذریعہ بنا کے رب سانو جنت دا ٹکٹ عطا فرما دے۔ بس پچھلیاں چھوڑو، سونا ہے سویرے کاروبار کرنا ہے، اللہ پاک آپ ہی سارے کام سدھے کر دے گا۔ جتھے رات گزر گئی ادھا پونا گھنٹہ بہ جو گے نا انشاءاللہ، تے محبت نہ ذوق شوق نہ گل سننی ہے۔ حضرت شیر پنجاب دی ایک گل مینوں آئی ہے یاد، او میں شروع اندر سنا دینا تے پھر انشاءاللہ گفتگو کرنے ہیں۔ آواز ذرا سپیکر دی اور کھولو، صابر ساؤنڈ سسٹم واسطے اصل خصوصی دعاواں تے میں کرنیاں نے انشاءاللہ۔ میں مسافر ہاں، بھائی ابو بکر نے سدا بار دعاواں دینیاں نے تے کدے کدے میرے کول بھی لے لیا کرو، کی خیال ہے؟ آواز کھولو، اللہ پاک تواڈے ساؤنڈ اندر برکتاں دے۔
اے محترم بھائی عبدالحنان صاحب ظفر دا بیٹا ماشاءاللہ آیا ہے، اے کیمرے والے بھائی ایک کیمرے دے ذریعے دین دا کم کر رہے، صابر بھائی اے ساؤنڈ دے ذریعے دین دا کم کر رہے، اللہ پاک انہاں دیاں محبتاں قبول فرمائے، اچھی آمین کو۔ ہن میری طرف ویکھیا جے، پہلے تسی داد اپا لائی رکھے، ہن داد اپا نہیں چلنا، گل سدھی، محبت نہ سنو گے تے میں سناواں گا، نہیں تے تسی اشارہ کرو گے تے میں دعا کر لاں گا انشاءاللہ۔ شیر پنجاب فرماندے نے ایک بس جا رہی سی تے بس اندر ڈکیتی شروع ہو گئی، میری گل سمجھ تانوں آ رہی؟ ڈاکوؤں نے سواریاں نو پھڑیا کھڑا کر لیا، کڈ جو کچھ ہے ہی، کی نام تیرا، کتھے جانا ہے؟ اندر جستیانے بنگلی میں آیا، او بوٹے والی چالتے جانا ہے، کڑ دے جو کچھ ہے، سگٹاں دی ڈبیاں بھی لئی جاندے، موبائل بھی لئی جا رہے، دوجے نو پھڑیا، تیجے نو پھڑیا، نالے نام پوچھ رہے، کی نام ہے تہاڈا، کتھے جانا ہے؟ رات نو تر پے ہو، کڑ دیو جو کچھ ہے۔ لوگ دتی جا رہے، ایک سواری نو کنوں پھڑیا کھڑا کر لیا، کڑ دے جو کچھ ہے، کی نام ہی تیرا؟ آندا ڈاکو صاحبہ میرا نام کوثر ہے، کی نام ہے؟ کوثر۔ تے نال دا ڈاکو آندا اوئے ساڈی بہن دا نام کوثر ہے، ایندا نام کوثر، ساڈی باجی دا نام کوثر، لہذا بہن دے نام دی لاج رکھو، اینو کچھ رکھو، اندے پیسے واپسی کرو، اینو کچھ کہنا چاہیے دا نہیں، کیوں؟ ساڈی بہن دا نام کوثر، ایندا نام کوثر، لہذا رشتہ دار نکل آیا ہے، کوئی بہن دا مان تران لاج رکھ لو، نہ کہ بہ جا یار تینو کچھ نہیں کہنا، کیوں؟ ساڈی بہن دے نام دے نال تیرا نام ملدا ہے، لہذا تو اپنا ہی نکل آیا، تینو کچھ نہیں کہنا۔ تے نال دا او گلاں سنی جاندا سی، اونوں کنوں بڑیا کھڑا کر لیا، لے آ بھی جو کچھ ہے تیرے کول، کی نام ہی تیرا؟ آندا ڈاکو صاحبہ نام تے میرا محمد بشیر ہے، پر مینوں بھی کوثر کوثر کہندے نے۔ انہاں کہا کوثر کوثر کہندے نے، او بھی دا لان لگا، ہو سکتا ہے میں بھی بچ جا۔ ہن تہاڈا دا دپا نہیں چلنا، محبت نہ گل سننی ہے تے میں انشاءاللہ تابعدار ہاں۔ کی خیال ہے؟ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ ہلکی جی ایکو ٹیچ کرو گا، اب جڑی سیٹی دی آواز بند کرو، کھولو خاں آواز، اللہ پاک تو انہوں جزائے خیر دے۔ پہلے جدو میں آیا بڑا سونا ساؤنڈ چل رہا سی، اوتھے ہی کرو ذرا چلاؤ انو۔ امام کائنات دیاں مٹھیاں مٹھیاں کوئی 3-4 باتاں سنا کے پھر میں انشاءاللہ نتیجے تے پہنچ کے بات ختم۔ سوہنا من مونا تو گلاں وی مٹھیاں، جنہ من لیاں یو نا جانوار سٹیاں، سوہنا من مونا۔ اے سپیکر دوسرا میک بند کر دیو، اے میرے والا میک چلاؤ تے کھل کے چلاؤ۔ سوہنا من مونا یو تو گلاں وی مٹھیاں، جنہ من لیاں یو نا جانوار سٹیاں، سوہنا من مونا۔ ساڈے یاروں اوتھے جا کے غم مک جان گے، ساڈے جے دیوانے جد مدینے وچ جان گے۔ ساڈے یاروں اوتھے جا کے غم مک جان گے، ساڈے جے دیوانے جد مدینے وچ جان گے۔ شہروں دے وچ جا کے ساواں جدوں مکیاں، جنہ تک لے آئیو نا جانوار سٹیاں، سوہنا من مونا۔ پھر گو ذرا سجی بان چوک کے گو، اگلے جملے اندر توانو کرنٹ پینا ہے تے تواڈیاں بکلاں شکلاں انشاءاللہ سردی لگن جڑی لگ رہی ہے نے ختم ہو جانی انشاءاللہ۔ اجے اتنا کورا نہیں پیا، اللہ جانے تسی پتہ نہیں مولویاں کول بیان کرو تواڈی سردی لہ جائے گی۔ انیاں بکلاں کس کے ماریاں جی، ذرا چہریاں دی زیارت کرا دیو، میں ذرا تواڈے چہرے بھی ویکھاں، کوئی نہیں ماں شکرے جائے، انی کتھوں سردی ہے۔ اگلا جملہ تیار نہ سنو، توانو کرنٹ پین لگا جے۔ جویں ہوندے چمن وچ پھول کلی ایک نے،
صدیق تے عمر عثمان علی ایک نے پھر کون جویں ہوندے چمن وچ پھل کلی ایک نے صدیق تے عمر عثمان علی ایک نے ایویں لوکاں انہاں وچ پائیاں نے بتھیاں جنہ تک لے آئیو نا جانوار سٹیاں سوہنا من موڑا بائیواں پارا رب ذوالجلال دا قرآن کی آمد ہے اللہ پاک فرماندے نے وما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا اللہ ذوالجلال فرما رہے ہیں جدو اللہ ذوالجلال اور اوندے نبی دا فیصلہ جائے مومن بندے اور ایمان والیاں بیبیاں فوراً سر تسلیم خم کر دینا چاہیے ہے مومن بندے مومنات عورتاں اپنی من مرضی نہ کرن تے جیڑا بندہ اپنی من مرضی کرے اللہ اور اوندے رسول دے آڈر دے آ جان دے بعد چاہے مردیں یا عورتیں اپنی من مرضی کرنے والا اللہ پاک فرمان دینے وَمَنْ يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا حضرات نے ضلالت و گمراہی دا رستہ اختیار کر لیا جہالت دا رستہ اختیار کر لیا قرآن اور حدیث اس مجموعے دا نام شریعت ہے ہمیشہ اپنا دامن قرآن و حدیث نال وابستہ رکھو اے صراط مستقیم ہدایت اور کامیابی ہے قرآن و حدیث تو جڑا ہٹ جاندہ ہے اللہ ذوالجلال دی قسم ہے گویا کہ او صراط مستقیم تو ہٹ جاندہ ہے جڑا قرآن و حدیث تو ہٹ گیا او جنت دے رستے تو ہٹ گیا یہ تھے گل سنیاں جے اہل حدیث دی دعوت کی ہے اہل حدیث دا پیغام تے میسج کی ہے اہل حدیث دا منہج کی ہے غور کرنا حضرت ابو بکر صدیق آنکھور رضی اللہ تعالیٰ نو امیر المومنین نے افضل البشر بعد الانبیاء نبیان دے بعد ابو بکر دا مقام ہے غلطیان نہ سنو رضی اللہ تعالیٰ نو ایک بی بی ایک دن حضرت ابو بکر صدیق کو لائی رضی اللہ تعالیٰ نو آکے آندی امیر المومنین جی ایک مسئلہ پوچھنا چاہنیاں ایک فتوہ لینا چاہنیاں مسئلہ کیا ہے بی بی آندی امیر المومنین جی دادی اماں نو پوتے دی وراثت وچوں کتواں حصہ ملے گا دادی اماں نو پوتے دی جداد وچوں کتواں حصہ ملے گا میرے پاک پیغمبر دا یار غار حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ نو فرمان دے بی بی کتاب اللہ دے اندر اس بات دا تذکرہ نہیں میرا خیال ہے ذاتی رائے کچھ نہیں ملے گا بی بی تینو کچھ نہیں ملے گا دادی اماں نو کچھ بھی نہیں اے فتوہ دے دیتا مسئلہ دس دیتا بی بی مسئلہ پوچھ کے اے فتوہ لے کے واپسی تر پئی نوجوانوں بابیو تو انو اللہ دا واسطہ گل سنیاں جے ساڑا پیغام نوٹ کرو منہج تے غور کرنا دعوت تے غور کرنا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی جن دا نام مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ نو کول بیٹھے نے آندے نے امیر المومنین جیڑا مسئلہ تسان دسے آئے جی اجازت دے ہو ان دے متعلق ایتھے میں تو انو نبی پاک دی ایک حدیث سنا دیاں ایک حدیث سنا دیاں
حضرت مغیرہ رضی اللہ تعالیٰ عنہ پوچھ رہے ہیں حضرات میری طرف دیکھنا علماء جان دے طلباء نو پتہ ہے آقا فرماندے نے جیڑا بندہ یا اللہ میریاں باتاں سنے میریاں باتاں سن کے یاد کر کے اگے بیان کرے ایسے چہریاں نو یا اللہ ہمیشہ تر و تازہ رکھ اس جذبے نال بیاں کرو گلاں تیان نہ سنو باتاں اگے پہنچانیاں کہو ذرا انشاءاللہ حضرت مغیرہ نے کہ امیر المومنین جی اجازت دیو میں تو انہوں ایک حدیث پڑھ دیا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو فرمان دینے اگر نبی پاک دی تعلیمات اندے متعلق تیرے ذہن اندر ہے تے دس حدیث کو یاری یہ ذہن اندر تے بیان کرو حضرت مغیرہ بیان کر دیں امیر المومنین جی ایک دن میں جگاں دے پیر دے کول بیٹھا سا انج ایک بی بی آئی آکے نبی پاک کو مسئلہ پوچھ دیئے سونیا محبوبہ دادی اماں نو پوتے دی وراثت وچوں کتواں حصہ ملے گا آقا فرمان دینے دادی اماں نو پوتے دی وراثت وچوں 6واں حصہ ملے گا کنا چھٹا حصہ ملے گا حضرت مغیرہ فرمان دینے امیر المومنین دی تو سام بی بی نو فرمایا کچھ نہیں ملے گا نبی پاک نے فرمایا 6واں حصہ ملے گا تو آڈی منیے یا آمینہ دے لال دی منیے صلی اللہ علیہ وسلم حضرت ابو بکر فرماندے نے مغیرہ جیڑی روایت تو پیش کی تھی ہے ان دی دلیل چاہی دی حوالہ چاہی دی ان دی تصدیق چاہی دی ہے کول ایک صحابی بیٹھا ہے جن دا نام محمد بن مسلمہ انصاری صحابی رضی اللہ تعالیٰ نو فوراں بول کے گواہی دین دے اے امیر المومنین میں گواہی دینا نبی پاک نے انجی فرمایا ہے آقا نے فرمایا دادی اماں نو پوتے دی وراثت وچوں چھٹا حصہ ملے گا حضرات گل سنیا جے حدیث سن لئی تصدیق ہو گئی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے اے نہیں کیا میں وڈا ہاں مینوں بہتا پتہ ہے میں امیر المومنین نانا حدیث سن لئیے تصدیق ہو گئی تے کی آندے میں سنیا جے مومن دی شان کیے مومن دا وطیرہ کیے انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون مومن دی شان ہے فوراً سر تسلیم میں خم کر دیتا جائے سمعنا واتانا اے جے مسلک اہل حدیث منہج اہل حدیث حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے حدیث مصطفیٰ سن کے نہیں کیا میں وڈاواں مینوں بہتا پتہ ہے تواڈے نالوں چونکہ چنانچہ حضرات ہیلے بہانے کوئی عذر پیش کیتا یہ تھے حدیث پڑھو آندنے مولانا حدیث مصطفیٰ تو اسی طرح ہے لیکن ہمارے اماموں نے یوں فرمایا ہے ہم اپنے اماموں کی مانتے ہیں اگر حدیث کی طرف اماموں کے اقوال چھوڑ کر حدیث کی طرف رجوع کریں ہماری گدی نہیں رہتی پگڑی نہیں رہندی ایتھے گدی دی فکر ہے کرسیاں دی فکر ہے خدا دی قسم حضرت ابو بکر دا کتنا بڑا اچا مقام ہے حدیث مصطفیٰ آئی اور تسلیم کرن اندر کوئی ہچکچاہٹ محسوس نہیں کیتی نہ گدی ویکھی نہ کرسی ویکھی حضرات نہ مقام ویکھیا کیوں اب وہی آمینہ دے لال دے سینے تے نازل ہوندی ہے ابو بکر دے سینے تے نہیں شریعت دا پورا علم اگر ہے تو محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات نو ہے حضرت ابو بکر دا مقام شان اپنی جگہ تے لیکن حدیث مصطفیٰ سن کے کوئی اڑی تے زد کیتی گاج کے بولو فرمایا سمعنا و اطعنا اے جے مسلک اہل حدیث اماموں کی
بے شک بجا ہے پر اطاعت کے لائق ایک سوہنا مصطفیٰ ہے صلی اللہ علیہ وسلم. حضرت ابو بکر دا کوئی مقام کٹ نہیں خدا دی قسم، لیکن جدو حدیث آ گئی فوراً سر تسلیم میں خم کر دیتا ہے. جے گل صدیق دی آئی تے دو جملے پڑھ دینے ہیں. مدنی دے بعد راہبر صدیق من نہ پوسی. تو انو سبحان اللہ کہنی پینی ہے. مدنی دے بعد راہبر صدیق من نہ پوسی. آقا دا یار غارے تسلیم کرنا پوسی. مدنی دے بعد راہبر صدیق من نہ پوسی. جس دی اداواں دا قرآن بھی گواہ ہے، جس ہر تھاں کیتی سوہنے دے نال وفائے. سوہنے دا سوہنا دل بر اے یقین کرنا پوسی. مقام شان اپنی جگہ تے، لیکن حدیث مصطفیٰ سمعنا و اطعنا فوراً سر تسلیم خم کر دیتا. بخاری مسلم دی روایت سنو. حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ نو چل دیاں حضرت عمر ابن خطاب دے دروازے تے گئے. 3 مرتبہ آواز ماری، امیر المومنین جی میری گل سنو، السلام علیکم. 3 مرتبہ آواز ماری، سلام عرض کی تھی، کوئی جواب نہیں آیا. حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ واپسی طور پہ حضرت عمر ابن خطاب بار آئے. فرمایا ابو موسیٰ پہلے آوازاں ماری جاندہ سے ہن واپسی مڑ پہ گل کیے. حضرت ابو موسیٰ فرماندے امیر المومنین میں امام کائنات کو سنے آئے. نبی پاک نے فرمایا جدوں کسے دے بوئے تے جاؤ 3 مرتبہ دروازہ کھٹکھٹاؤ، سلام عرض کرو، جواب مل جائے ٹھیک ہے، ورنہ 3 نالوں بہتی مرتبہ دروازہ نہیں کھٹکھٹانا. میں 3 مرتبہ دروازہ کھٹکھٹا چکے ہیں، جواب نہیں آیا، اور میں واپسی جا رہا ہوں. حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ابو موسیٰ اے جڑی روایت تو پڑھ رہے ہیں اے حدیث تے آج تک میں سنی نہیں. اے حدیث تے میں آج تک سنی نہیں. دا حوالہ چاہیے دا کی چاہیے دا اب بول دینے کی چاہیے دا تصدیق کراؤ، حوالہ پیش کرو، ورنہ طبیعت سیٹ میں کرانگا پھر تیری. حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ نے پریشان ہو گئے. حوالہ کتھوں لبیے؟ مسجد نبوی اندر پہنچے، صحابہ تشریف فرمان ہے تے ابو موسیٰ جا کے آندہ ہے اور نبی پاک دیو یارو انج کر کے اے روایت زیادہ تو زیادہ 3 مرتبہ سلام یا بوا کھٹکھٹاؤ. میں امیر المومنین دے سامنے پیش کر چکے ہیں، حوالہ میرے کول کوئی نہیں. اگر کسی نو یاد ہے رب دا واسطہ کو گواہی دیو، ورنہ ناراض ہو رہے نے. حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ابو موسیٰ گھبران دی ضرورت نہیں، اے روایت ساڈے نکے نکے بچیاں نو یاد ہے. سبحان اللہ، یہ ساڑھے بچیاں نو حدیث یاد ہے. ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ فرمایا اٹھو کھڑاؤ تے جا جا کے گواہی دے تصدیق کر گیا. تھوڑی دیر گزری، ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ دے نال حضرت ابو سعید خدری امیر المومنین عمر ابن خطاب دے دروازے تے آئے تے سلام دعا دے بعد ملاقات. امیر المومنین ابو سعید کو سن لو. ابو سعید فرماندے نے جی امیر المومنین میں خود نبی پاک کو سنے ہیں. آقا فرماندے
نے جدوں کسے دے بوئے تے جاؤ تے 3 مرتبہ دروازہ کھٹکھٹانا ہے، ان دے نالوں بہتی دفعہ نہیں۔ اے حدیث بھی سن لئی، تصدیق بھی ہو گئی۔ حضرت عمر نے اے نہیں کیا میں نبی پاک دا یار او عمراں جس گلی چوں گزر جاواں تے شیطان مینوں ویکھ کے راہ بدل لیندا ہے، مینوں تواڈے نالوں بہتا علم ہے۔ نا حدیث سنیے، خدا دی قسم تصدیق ہو گئی۔ فوراً کی آندے نے سمعنا و اطعنا۔ اے مسلک اہل حدیث، منہج اہل حدیث جے قرآن اندہ وما کان لمؤمن ولا مؤمنۃ اذا قضى اللہ ورسولہ امرا ان یکون لهم الخیرۃ من امرهم ومن یعص اللہ ورسولہ فقد ضل ضلالا مبینا۔ حدیث سنیے، سمعنا و اطعنا، فوراً صدرہ سر تسلیم خم کر دیتا۔ کوئی زد نہیں، کوئی اڑی نہیں، اے منہج اہل حدیث جے۔ تھوڑا کو اگے چلیے میری طرف کھڑا، میں صحیح البخاری بچوں ایک روایت اور پڑھ دینا۔ عوف بن مالک بیان کر دینے، اما جان عائشہ رضی اللہ تعالی عنہا، یہ صحیح البخاری جے۔ اما جان عائشہ رضی اللہ تعالی عنہا اپنے سکے پانجے عبداللہ بن زبیر نہ ناراض ہو گئیاں۔ عبداللہ بن زبیر اسماء بنت ابی بکر دے بیٹے نے، یہ سکا پانجا لگ دائے۔ حضرات امی عائشہ اپنے پانجے نہ ناراض ہو کے قسم چک لئی، مرن جیون مکا دیتا، بول چال باندے قسم چک لیاں۔ تے دن گزر دیاں حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالی انہوں نے کئی مرتبہ ترلے کیتے، مائے میں نو رب واسطے معاف کر دے، غلطیاں کوئی ہو گئی نے معاف کر دے، سلو کر لے۔ اما جان عائشہ نے قسم چک لئی، ہن مرن تک بول چال باندے۔ دن گزرتے جا رہے، نبی پاک دے 2 صحابی بخاری اندر لکھے ہیں، ایک دا نام عبد الرحمن بن اسود، ایک دا نام مسور بن مخرمہ رضی اللہ تعالی عنہما۔ انہاں دوواں نال حضرت عبداللہ بن زبیر دی ملاقات ہوئی۔ عبداللہ بن زبیر آندہ ویریو میری ماں میرے تے ناراض ہے، ہو سکے تے میری امی میری خالہ دی سلو کرا دیو۔ امی خالہ ماں جیسی، ماسی ماں جیسی ہوندی ہے، میری خالیہ خالہ آنٹی دی میرے نہ سلو کراؤ۔ سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ، اما جان عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دی سلو کروا دیو۔ حضرت مسور حضرت عبد الرحمن تر پہ، حضرت عبداللہ بن زبیر نو نال لے کے تر پہ، یہ نبی پاک دے غلام رضی اللہ عنہم تے تر دیاں امی عائشہ دے بوئے تے پہنچے، دروازہ کھٹکھٹایا۔ اما جان پوچھ دیاں دروازے تے کون آیا ہے؟ دروازے تے کون آیا؟ پوچھیا گیا مائے عبد الرحمن مسور آیا تے اندر آن دیاں اجازتاں منگنے پیاں، اندر آن دی اجازت دیو گل بات کرنا آیا۔ اما جان فرمان دیاں نے بیٹے ہو اندر آن دی تو انو اجازت اندر آ جاؤ، اگے پردہ لگا ہویا ہے۔ حضرت مسور فرمان دینے مائے یہ عبد الرحمن نے فرمایا اے اما جان کیا سارے اندر آ جائیے؟ فرمایا سارے اندر آ جاؤ۔ اگے پردہ لگا ہویا، ادھر نبی پاک دے صحابہ بیٹھ جاندے نے۔ حضرت عبداللہ بن زبیر پردہ ہٹا کے اپنی خالہ جان، اپنی ماسی ماں جیسی اپنی ماں دے قریب چلے گئے تے جا کے اپنی خالہ نال لپٹ گئے تے رو کے آندے نے مائے رب دا واسطہ مینوں معاف کر دے، میریاں غلطیاں معاف کر دے، میرے نال سلوک کر لے۔ نوجوانوں بابیوں چھتی چک والے رب دا واسطہ گل دھیان نہ سنو، میں آخری گلاں کرن لگا ہاں۔ سیدہ عائشہ دا ترلا کری جاندے سکے پانجے حضرت عبداللہ بن زبیر تے ماں جی عائشہ
بول دیاں نہیں، چپ کر کے ناراض تے غصے اندر بیٹھیاں نے۔ عبداللہ بن زبیر ترلے کری جاندے، حضرات اما جان کوئی گل کوئی جواب نہیں دے رہیاں۔ اے منظر دیکھ کے حضرت مسور حضرت عبد الرحمن بن اسود بولے، آندے نے مائے ایتھے توانو ایک نبی پاک دی حدیث سنانا چاہنے، ایک نبی پاک دی حدیث سنانا چاہنے ہیں۔ فی الحال میں بخاری پڑھ رہا ہوں، حضرت ابو ایوب انصاری دے حوالے نال اگلی جڑی گل کرن لگا، اے علیحدہ تو انو صحیح مسلم اندر بھی مل جائے گی۔ حضرت عبد الرحمن فرمان دے، اما جان اسا نبی پاک دی زبان نو سنے ہیں، آقا فرمان دے کوئی مسلمان بندہ جدوں کسے تے ناراض ہوئے تے زیادہ تو زیادہ 3 دن یا 3 راتاں، کوئی مسلمان بی بی کسے تے ناراض ہوئے 3 دن یا 3 راتاں، ان دے نالوں ود کے ناراضگی جائز ہی نہیں۔ اے حدیث پڑھ دیتی نبی پاک دے صحابہ نے، اما جانا عائشہ دے سامنے حدیث پڑھی، مینوں اللہ ذوالجلال دی عزت دی قسم نوجوانوں بابے ہو، میں منہج اہل حدیث تواڈے سامنے رکھ رہا ہوں، سنیا جے تیان نال اما جان دی انڈی کرن نکل گئیاں تے قسم نو توڑ دیتا۔ حدیث مصطفیٰ سن کے فرمایا سمینا و اطاعنا، او نبی پاک دیو یارو واللہ مینو اللہ دی قسم ہے، اے حدیث دا تے مینو چیتا ہی کوئی نہیں، اے میرے ذہن اندر ہی نہیں، خیال ہی نہیں آیا۔ فرمایا نبی پاک دی حدیث سنیے، سمینا و اطاعنا، قسم نو توڑ دیتا، فرمایا میں قسم دا کفارہ ادا کرانگی، فوراً قسم نو توڑ کے پانجے نو معاف کر دیتا، سلو کر لئی، ناراضگیاں ختم کر دیتی ہیں، گل بات شروع کر دیتی ہے۔ حضرات میری طرف دیکھنا، علماء بیٹھے، قسم دا کفارہ 10 مسکیناں نو کھانا، میری طرف دیکھو یا غلام آزاد، سیدہ عائشہ نے ان دے نالوں بڑھ کے 40 غلام آزاد کیتے، بخاری اندر لکھیا، قسم دا کفارہ بھی دیتا، 40 غلام آزاد کیتے۔ جدوں اے بات یاد آ جاندی راوی بیان کرتا ہے، اما جان اتنیاں روندیاں، اتنیاں رویا کر دیاں، رو رو کے دوپٹہ آنسواں نال تر ہو جاندا، فرما دیاں ہائے کاش نبی پاک دی حدیث میں نو پہلا یاد آ جاندی، میں پانجے نال کدی بائی کاٹ نہ کر دی۔ خدا دی قسم لوگو جدوں حدیث سنی تے اما جان نے فوراً ناراضگی ختم کر کے فرمایا سمینا و اطاعنا۔ اور نوجوانوں بابے ہو، اے منہج اہل حدیث تے پیغام اہل حدیث جے، اللہ کرے اسی بھی قرآن و حدیث دے دلائل سن کے عمل کرن والے بن جائیے، آمین کو۔ اللہ کرے رب ساڑیاں بھی ناراضگیاں ختم کر دے وے، سالاں دے سال مرن جیون مکا کے جڑے بیٹھے ہیں، اللہ کرے رب قرآن و حدیث دی برکت نہ ساڑیاں لڑائیاں جھگڑے مکا دے، اچھی آمین کو۔ پچھلے دنوں پیغام ٹی وی تے حضرات ایک واقعہ نشر ہویا ہے، سعودی عرب دا پیغام ٹی وی تے ایک واقعہ نشر ہویا ہے، تے سعودی عرب دا 2 بھرا نے ایک واقعہ، گل سنو، 2 بھرا نے سکے آپس اندر ناراض ہو گئے تے وڈا بھرا چھوٹے نال نہیں بولدا، چھوٹا وڈے نال مرن جیون مکا دیتا، تے وڈے بھرا نے اپنے بیٹے دی شادی رکھ لی، میری گل سمجھ آ رہی؟ شادی رکھ لئی تے منڈے دی شادی چھوٹا انتظار کردہ رہا کہ میرا پرا کوئی بندہ بھیجے گا، سلو واسطے کوئی برادری دا نمائندہ آئے گا تے میں چلا جاواں گا، جی میں نو کارڈ آ گیا تد بھی چلا جاواں گا، کوئی پیغام آ گیا تد بھی چلا جاواں گا۔ شادی دے دن قریب آ گئے، بڑے پرا نے دعوت نہیں دیتی، بلایا ہی نہیں، ادھر کی بھتیجے دا حضرات برات جاری نکاح دا دن آ گیا، وہ چاچا انتظار کردہ رہا، کوئی پیغام نہیں، برات واپسی آ گئی، اور چاچا شام میں انتظار کر رہے ہیں، پھر بھی کسے دعوت نہیں دیتی، رات گزر دی جا رہی، کسے دعوت نہیں دیتی، اگلا دن ولیمے دا، اور چاچا سوچی جاندہ ہے آج میرے بھتیجے دا ولیم ہے تے میرے پرا نے بلایا ہی نہیں، دعوت نہیں دیتی، جے آج میں نہ گیا تے پھر گل مک جانی ہے،
کی ہویا میرے بڑے بھرا نے مینوں دعوت نہیں دتی تے میں بغیر دعوت تو آپ ہی ولیمے تے چلا جانا خدا دی قسم اللہ کرے انج دیاں مثالاں اسی بھی پیش کرن والے بن جائیے بڑی بڑی گل ہے بڑی اچھی گل ہے بڑے کھلے دل دا مظاہرہ کیتا ہے تے چھوٹا بغیر دعوتوں انہیں کروں تیاری کیتی تے جتھے ولیمہ ہے اوتھے اپنے بھرا دے کول بغیر دعوتوں آپ ہی چلا جاندا ہے کہ میں جاواں گا لڑائیاں جھگڑے ناراضگیاں ختم ہو جان گی آپ ہی آ گیا تے وڈا پرا ویندا ہے کہ میرا سکا پرا جن دے نال میں ناراض ہاں جنوں شادی تے بلایا ہی نہیں یار آپ ہی آ گیا تے انہیں چھوٹے نو ویکھیا تے ویندیاں ہی ڈیکراں نکل گئیاں اٹھ کے چھوٹے پرا نو تھبا پا لیا جفیاں پا لیاں چھڈن دا نا ہی نہیں لے رہے روئی جاندے نے سارے لوگ منظر ویکھ کے حیران لوگ نالے روندے نے تے نالے کہہ رہے نے اج اللہ پاک نے رحمتاں کر دتیاں چھوٹے نے فراغ دلی دا مظاہرہ کیتا ہے بڑے نے دعوت نہیں دتی چھوٹا آپے آ گیا لڑائیاں مک گئیاں ناراضگیاں مک گئیاں او چھتی چک والے ہو اللہ کرے آج قرآن و حدیث دے دلائل سن کے اسی ایک دوجے کل معافیاں منگن والے بن جائی زندگی دا کوئی پتہ نہیں کس موڑ تے مک جائے گل سنے آجے اور کپڑا پھٹے تے لائیے تروپا دل پھٹے کس سینہ ویران باج محمد بخشا کی مرنا تے کی جینا اور کلا ہاتھ کدی نہیں توپ دا ایک دوجے نو تووے بھائیاں باج محمد بخشا کون کسے نو رووے باپ سران دے تاج نے ہوندے ویر مرن کنڈ خالی ماواں باج محمد بخشا کون کرے رکھوالی شام پائی اتے دیگر ویلا اتے پنچھی گھرانو آئے او نہیں آندے محمد بخشا تے موت جنانو لے جائے اللہ کرے رب ساڑیاں پسیاں ناراضگیاں دور کر دے وے کہو آمین اللہ دی رضا لی پراوانو بہنانو یارا سجنانو اللہ دی رضا لی معاف کرو گے سلو کرو گے انشاءاللہ مٹیاں دے دھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے کنے یاد کرنا تے کنے سان پچھلے سال استاد محترم ایتھے بیٹھے سن میری تقریر تے آج ویکھ لو اللہ پاک انہاں دی قبرن جنت دا باغ بنائے دیگر اساتذہ علماء بزرگ جو فوت ہوئے رب سبنا نو معاف کرے ایک وقت ہونا ہے ایک کانفرنس انشاءاللہ قیامت تک جاری رہے گی آخری خطیب کوئی اور ہونا ہے اسماعیل عتیق نو تسن لبنا ہے نہیں حضرات موت والا فیصلہ میرے تے بھی آنا ہے تو اڈے تے بھی آنا ہے ہو سکتا ہے آئندہ سال پتہ نہیں میں آواں یا نہ آواں تو اڈے وچوں کسے نہ ملاقات ہوئے یا نہ ہوئے اللہ ہی بہتر جاندا مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا ہے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے مٹیاں دے تھلے جس دن تو اگلے جہان وال جاویں گا میچ لیں گے اکھیاں تے چٹا جوڑا پاویں گا
تیرے کسے لگ دینے کول نہ کھلونا ہے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے مٹیاں دے تھلے اساں وی نہیں رہنا سدا قبر کہندیاں مٹی دیاں ڈھیریاں وی سدا نہیں رہندیاں حضرت صوفی عائش رحمت اللہ علیہ یا دیگر قبران تے کنے کو مٹی پاؤ گا سال 2 سال 3 4 سال پالو آخر کار ایک قبر آستا آستا مٹی زمین دے نال مل جائے گی حضرات کنے کو وری مٹی پانی ہے یہ مٹی نے ٹل جانا ہے قبران کہہ دیا نے جے تساں صدا نہیں رہے اساں بھی نہیں رہنا اگے رب دی عدالت اندر جانا ہے اساں بھی حضرات میری طرف ویکھے آجے اساں بھی صدا نہیں رہنا تے قبراں بھی نہیں رہنا او پیارے ہو اللہ پاک دی عدالت اندر جانا ہے اساں بھی نہیں رہنا صدا قبراں کہندیاں مٹی دیاں ڈھیریاں ہوئی صدا نہیں رہندیاں قبر علی صدا کنے مٹیاں نو ڈھونا ہے کنے یاد کرنا تے کنے سانو رونا ہے مٹیاں دے تھلے دو کچھ جملے میں اور پڑھن لگا میرے بھائی مولانا ظہیر صاحب عالی شان خطیب نے اونا دے جملے اونا لکھے نے میں کئی جگہ تے پڑھے پورے ملک چ پڑھے آج میں صرف 2 جملے پڑھ کے اونا لی دعا کرنا چاہنا اللہ پاک اونا دے علم و عمل اندر مزید برکتاں دے ماں ورگا جگتے کوئی نہیں ہور میاں نہیں تے پوچھو انانو جڑے بیٹھے نے ماواں ٹور میاں ظہیر صاحب نو اللہ پاک جزائے خیر دے بڑے بڑے عالی شان جملے لکھ چھڑے ماواں ورگا جگتے کوئی نہیں ہور میاں نہیں تے پوچھو انانو جڑے بیٹھے نے ماواں ٹور میاں ماں مرے تے پتر کلے ہو جاندے ماں مرے تے پتر کلے ہو جاندے کئی ویکھے نے رو رو جھلے ہو جاندے ہے خوش قسمت ماپے جنان دے کول میاں نہیں تے بوجھو انانو جڑے بیٹھے نے ماواں ٹور میاں ماں مرے تے لاگے کوئی نہیں بیندہ ماواں باجوں لک لک رونا پیندہ لنگ دیے باقی ساری زندگی بور میاں نہیں تے پوچھو انانو جڑے بیٹھے نے ماواں ٹور میاں پڑھو خان ربی رحمہما پڑھو ربی رحمہما کما ربیانی صغیر ظہیر صاحب نو چاہیے دا شیر لکھ کے مینوں دین نالے میں دعا کرا نالے اگے پڑھا ثواب ہوئے گا کیوں جی ساڑھے محترم بھائی حافظ ابو بکر صاحب نے حکمن میں نو فرمایا ہے کہ تسی مہمان ہو توڑی گل بڑی مان دینے کہ جو میں ایتھے آیا نا تھوڑے جے بندے سن تے ہن تسی خدا دی قسم نظر مارو پورا پنڈال پریا ہے کہو ذرا الحمدللہ دعا ہون لگی ہے فرما رہے نے کہ تسی مہمان ہو توڑی گل من دے بڑی نے چلو پتہ لگ جاندہ من دے ہو کہ نہیں ایسے مرکز واسطے فرما رہے نے اللہ دی رضا واسطے انہوں کو چندے دی اپیل مرکز واسطے تعاون کرو کون ہے پرا جڑا نقدی دے وے یا وعدہ کر لے کہ انشاءاللہ کل پرسوں ترسوں مدرسے پہنچا جائیں گے مونجی کوئی گندم اگے آ رہی پھر کوئی جو فصل ہے مکئی او 2 گٹو چھوڑ جائیں گے یا ایسی نقد ہونے بھی دینا چاہنے ہیں انہاں واسطے پھر خصوصی دعا ہونی ہے
اللہ رزق مال چ برکتاں دے تمام بھائی محبت نہ بسم اللہ ایک میرے بھرا نے پہل کر دیتی اللہ پاک بھائی دی محبت قبول فرمائے شاباش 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 لیاؤ خضرہ اے پکڑو جی شاباش تمام بھائی ایسے مرکز بھی تو اڈا آتے اکھاں نال منظر ویکھ کے کام ہو رہے ہیں کانفرنساں جلسے حضرات لکھاں پیمانہ اخراجات تے اللہ دی رضا واسطے تعاون فرماؤ ہن میں تہاڈا بھراواں انہاں مان تران نے مینوں کہہ دتا تے میری بھی ہن عزت دا سوال جے سمجھو میری عزت رکھ لو تے اٹھ پاؤ ذرا شاباش ایک باری سجی بان چکے کو اللہ اکبر چکو چکو با اللہ اکبر ذرا بسم اللہ پڑھ کے جیب چ پاؤ خندرا شاباش اٹھ پو جو لبد ہے آ جاؤ بیبیو بہنوں اگر تسی بیبی آئی ہیں آواز جا رہی ہے کوئی کوکے کانٹے لا کے بھیج دیو خندرا مرکز واسطے شاباش شاباش پیسے بھیجو قبالیاں بھیجو مندریاں بھیجو بیٹیاں لی خصوصی دعا ہوئے گی انشاءاللہ کوئی میرا پرا خالی نہ جائے شاباش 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 یا اللہ جنہ دے ماں باپ فوت ہو گئے قبرانو جنت دے باغ بنا آمین کو وہ کوئی اللہ دی رضا علی تعاون کر لو تے نال دعا بھی کروا لو یا اللہ جنہیں دی بہن بیٹی ابو پرا فوت ہو گیا قبرانو جنت دے باغ بنا کہو آمین یا اللہ جڑے بے اولاد نے نیک بیٹیاں بیٹے دے دے کہو آمین یا اللہ جڑے مجبور نے مقروض نے تنگ نے پریشان نے تنگیاں دور کر دیا بچیاں دے ہاتھ بھیج دیو طالب علم اٹھ کے ذرا پکڑو یار شاباش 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 جلدی کرو حضرات کوئی بندہ بیمار ہے کرے میڈیکل سٹور بنے نے بیوی بیمار بچے بیمار آپ بیمار اور رب دی قسم ہے اللہ دی رضا علی مرکز نہ تعاون کراؤ ایتھے تولا با آمین کہن گیا بچے اساتذہ دعا کرن گے یا اللہ میڈیکل سٹوراں تو جان چھڑا اینو تندرستی دے انشاءاللہ اللہ پاک پریشانیاں دور کر دے گا تیری اسٹوراں تو جان چھڑ جائے گی سارا ٹبر بیمار لکھاں روپے ہزاراں دوائی تے برباد کر لینے ہیں اللہ دی رضا علی دیا کرو انشاءاللہ رب آئیاں پریشانیاں بلاواں ٹال دے گا کہو ذرا انشاءاللہ جلدی کرو جلدی آفا جی اگر ایک بندہ جلسے تے آؤندا نہیں سی انہوں لے آئے وہ کہندہ مولوی چندہ مانگ دینے وہ لے آئے تے انہیں کہا ویکھ لے شمیل عتیق نے مانگ لے کئی بندے دی عادت ہوندی انہیں کہتا ویکھ لو مانگ لے انہیں گتھلی کڈی پیسے باہر کڈے تے شاپر بولدا جڑا سب تو پرانا 100 والا نوٹ سی نا پاٹیا وہ کڈ کے آندا یا دیو مدرسے حافظ صاحب سن رہے ہو گل 100 والا جڑا پرانا نوٹ سی انہیں کڈیا گندا رہا 100 والا نوٹ کٹ کے آندا مسیتے دیو جڑا ماڑا نوٹ ہے وہ مدرسے نوں دیو تے پچھلا بندہ نال بیٹھا انہیں انج موڈے نوں ہاتھ لایا انہیں 5000 دا نوٹ انج پھڑایا 5000 پڑھ کے وہ بھی بچے نوں آندا لے جا یار مدرسے دے دے تے انہوں بعد کہندا ہے میں 100 بڑا اوکھا دیتا ہے تے تو 5000 دیتا ہی وہ پچھلا بندہ آندا ہے بابا جی یہ تسی گتھلی بول رہے سو نا 5000 تہاڈا ہی ڈگیا جے میرا نہیں ہے آندا میرا 60 پئی انہیں کہ تیرا ہی ڈگیا تو گتھلی بولی نہیں تے جڑا آندا نا میں نہیں دینے رب کدی کدی انج کڑا لیندا جے ہیں آپ ہی اللہ دی رضا علی خوشی لی دیا کرو شیر پنجاب پھر یاد آگے وہ اندھے نے بس ویچ ایک بندے نے بکل ماری ہے آندھا اللہ دے نام دے 10 روپیے دے دے کسی انہوں نے 9 دے دے انہوں نے 8 روپیے دے دے رب دے نام دا رب تو مکہ دکھائے مدینہ دکھائے کسی انہوں نے 7 دے دے نہیں انہوں نے 5 دے دے نہیں 4 2 3 انہوں نے کوئی 54 دے گا اللہ دی رضا علی اللہ واسطے کسے نہیں انہیں بکل لائی تھلو کلاشن کو کٹ کے نا بولٹ ماریا بڑا مشہور ڈاکو سی انہیں اپنا نام دسیا انہیں کڈو ہے فلان ڈاکو دے نام دا توڑی ہے جی تہی انہوں نے کہا وہ کٹ کٹ پیسے سٹی جان اوتھے بابے بیڑیاں دیاں ڈبیاں سگٹاں دیاں ڈبیاں موبائل فون لو جی لو انہیں کہا ویلے ہو میں رب دے نام دا روپیہ منگیا تسی نہیں دیتا ادھر بولٹ ماریا خالی گن تے سب کچھ چڑھ کٹ کے بڑھائی جاندے اے حالات نے انج رب واسطے منگو تے بڑے اوکھے جے تے اے لوکاں دی گل تہاڈی نہیں تسی اللہ دے ولی ہو نیک ہو تساں تعاون کیتا ہے میرا دل خوش کر دیتا ہے اللہ پاک تہاڈا بھی دل خوش کر دے آمین کو اچھا جی کی کریے شبہ کتب اچھا مدرسے کے لیے چندہ خصوصاً فصل دے موقع تے انشاءاللہ فصلہ تعاون کرو گے نا انشاءاللہ کہو انشاءاللہ تے بچیاں نو حفظ بھی کراؤ تے شعبہ کتب جاری ہے جی تے بچیاں نو داخل بھی کراؤ گے انشاءاللہ چھوٹے چھوٹے بچیاں دی بھی اپیل ہے تے فصلان دی بھی اپیل چندے دی ہر طرح دعاواں بھی کرو گے ہر طرح تعاون کرو گے
مولانا ظہیر صاحب دے شعر لکھے ہوئے نے وہ پھر دوبارہ آ رہے ہیں، پڑھ دیں۔ بارش تیز ہوا تے بدل سب دی اپنی اپنی تھاں ہوندی ہے، دھوپ بھاویں چنگی لگے چھاں تے آخر چھاں ہوندی ہے، بہن برا ابا پتر سارے رشتے ودیا نے، پوری دنیا گھوم کے ویکھو ماں تے آخر ماں ہوندی ہے، بچیاں دی ٹینشن لے لے کے ہو جاندی ہے شوگر ماواں نوں، دھیاں دی ٹینشن لے لے کے ہو جاندی ہے شوگر ماواں نوں، پتراں دی ٹینشن لے لے کے ہو جاندی ہے شوگر ماواں نوں، پتر جب تک گھر نہیں آوندا ماں تک دی رہندی راواں نوں، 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 بچیاں دی ٹینشن لے لے کے ہو جاندی ہے شوگر ماواں نوں، تو جس دم ماں نوں چھوڑ دیتا دل بڑھڑی ماں دا توڑ دیتا، پتر پڑھ لے کے ترقیاں کر کے شہراں اڈیاں تے ڈیرے لا لے، ماں باپ پنڈاں دے اندر غربت دی زندگی بسر کر رہے، اکثر ماپے رو رو آندے نے مولانا بچے خدمت نہیں کر دے، میں کیا خدمت کوئی تعاون آندے نے، تعاون خدمت تے دور دی گل، نکمیاں اولاداں فون کر کے نہیں پوچھ دیاں امی جان تیرا حال کی ہے، ابو جان تواڈی طبیعت کیسی، کسے چیز دی ضرورت ہوئے، حضرات میری طرف ایکھو اللہ کریں دیاں نکمیاں اولاداں نو رب ہدایت نصیب کرے، تو جس دم ماں نو چھوڑ دیتا دل بڑھڑی ماں دا توڑ دیتا، تو جس دم ماں نو چھوڑ دیتا دل بڑھڑی ماں دا توڑ دیتا، تیری ماں بڑی دکھیاری ہے، تیری ماں بڑی دکھیاری ہے، تیری ماں بڑی دکھیاری ہے، نہ تنگ کر ایندیاں ساواں نوں، نہ تنگ کر ماں دیاں ساواں نوں، نہ تنگ کر ماں دیاں ساواں نوں، بچیاں دی ٹینشن لے لے کے ہو جاندی ہے شوگر ماواں نوں، پتر جب تک گھر نہیں آوندا ماں تک دی رہندی راواں نوں، ماں تک دی رہندی راواں نوں، پڑھو رب ارحمہما کما ربیانی صغیرہ، یہ جملے ظہیر بھائی دے نے، مولانا ظہیر احمد ظہیر حافظ اللہ تعالی تے پورے ملک جو لوگ مینوں فرمائشاں کر کے سن دے نے، رب انہوں بھی جزائے خیر دے بھائی نو جنہیں ہن درخواست کیتی تے جنہ جملے لکھے ظہیر صاحب نو بھی اللہ پاک جزائے خیر دے، انشاءاللہ جیوندے رہتے آئندہ سال پھر ملاقات ہوئے گی، تے انشاءاللہ آئندہ سال بھی میرے جیوندہ رہا تے پھر آخری تقریر ہوئے گی، کیونکہ میرے استاد میرے شیخ میری جند جان صوفی عائش رحمہ اللہ تعالی میں حکمن فرما گئے سن، کہنا نہیں تے دعا کرو اللہ پاک میں نے انجی توفیق دے، میں نے مجبوریاں پریشانیاں تو اللہ بچائے تے میں آخر تے تقریر کردہ رہا، ہر سال آندہ رہا، وعدہ نبھان دی بھی رب میں نے توفیق دے، آمین کہیں جی شیخ دعا کر لی۔ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین
الظالمین یا حی یا قیوم برحمتک استغیث اذهب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما۔ اے میرے اللہ گھر اندر اسپتال اندر جتنے خواتین بچے بوڑھے نوجوان بیمار لیٹے نے اپنی رحمت نہ تمام بیماروں کلی شفا عطا فرما۔ اچھی آمین کو۔ یا اللہ چھوٹے چھوٹے معصوم بچے ہسپتالاں دے اندر بیمار لیٹے ماں پہ پریشان نے، یا اللہ بچیاں نو تندرستی دے دے شفا دے دے۔ اے میرے اللہ عرشاں دے اشاہا کئی میریاں بیٹیاں بہناں بیمار، کئی میرے بزرگ بیمار، اے مجمع اندر جتنے بیمار آئے نے اپنی رحمت نہ تمام بیماروں کلی شفا عطا فرما۔ یا اللہ دور دراز تو کئی طالب علم پردیسی مرکز اندر طالب علم حاصل کرنا ہے، یا اللہ ان طالب علمانو کامیاب فرما۔ یا اللہ دین دا علم حاصل کرنے واسطے جڑے آئے نے، یا اللہ ان میرے بھائیاں دا آنا، انہاں دیاں محنتاں کرنا، کوشاں کرنا اپنی رضا و رحمت لی قبول فرما۔ یا اللہ ان بچیاں نو طالب علمانو والدین واسطے نجات دا ذریعہ بنا دے، انہاں نو دین دا دائی بنا، مبلغ بنا، محبوب عوام بنا دے۔ اے میرے اللہ اس مرکز نو قیامت تک آباد فرما۔ یا اللہ انہاں طلباء لئی میرے لئی مرکز لئی یقیناً ساڈے بزرگ صوفی عائش محمد رحمہ اللہ دیاں دعاواں، یا اللہ تیرا بندہ تیرے کول آ چکے ہیں، درجات بلند کر دے۔ یا اللہ بزرگاں نے ہمیشہ ساڈے لئی دعاواں کیتیاں، او منگیاں دعاواں ساڈے حق اندر ہمیشہ قبول فرمائی۔ اے میرے اللہ ساڈے محترم بھائی حافظ ابو بکر عائش صاحب اس مرکز دے جتنے اساتذہ طلباء، یا اللہ دیگر مدارس تو آنے والے طلباء، مرکز تے آنا بنگلہ دے طلباء، سبنا دیاں محنتاں محبتاں کاوشاں قبول فرما۔ میریاں بیٹیاں بہنائیاں نے راضی ہو جا، یا اللہ خواتین تے راضی ہو جا، یا اللہ میرے بزرگاں بھائیاں تے راضی ہو جا، علماء تے راضی ہو جا۔ اے میرے اللہ سان گنہگار خطا کر پاپی جے ساڈے گناہاں دی طرف ویکھیں کچھ نہیں ساڈے پلے، تیری رحمت دی طرف دیکھا جائے پھر بلے بلے بلے۔ یا اللہ معاف کر دے، 100 واری اساں توبہ کیتی، 200 واری بھنی، مڑ مڑے اساں توبہ کر دے ربا ساڈی منی۔ یا اللہ گناہگاراں بڑیاں خطاواں نے، بڑیاں کمیاں نے، یا اللہ گناہاں دے پہاڑ لے کے بیٹھے ہیں، پچھلی رات دا ٹائم ہے، یا اللہ تیرے بندے چھوٹے چھوٹے معصوم بچے بیٹیاں بہنا ہاتھ پھیلا کے تیرے اگے دعا کر رہے، یا اللہ سانو معاف کر دے۔ یا اللہ راضی ہو جا، عرشاں دی شاہ راضی ہو جا۔ میرے طلباء علماء میرے بزرگ رو رو کے معافیاں منگ دینے پہ، یا اللہ سانو معاف کر دے۔ یا اللہ نمازاں دے اندر سستیاں ہوئیاں، دین دے اور کماں اندر کئی سستیاں، یا اللہ بڑیاں بڑیاں نافرمانیاں کر بیٹھے ہیں، تیرے بندے ہیں خطا کاراں تیرے سامنے چولی پھیلا کے بیٹھے ہیں، یا اللہ تینوں تیری کبریائی دا واسطہ معاف کر دے۔ یا اللہ تینوں تیرا رب ہون دا واسطہ ہی سانو معاف کر دے۔ یا اللہ تیرے بندے تیرے محبوب نے فرمایا ہے کہ جدوں کوئی رو کے آنسو بہا کے دعا کرے، آنسو دا قطرہ بات زمین تے ڈگے گا، رب معاف کر دے گا۔ یا اللہ آج تیرے بندے تیریاں بندیاں رو رو معافیاں مانگ دے پہ معاف کر دے۔ یا اللہ تیری رضا مندی چاہنے ہیں، اے کانفرنس نے لکھاں روپیے لگائے محنتاں کیتیاں، یقیناً تیری رضا لی، یا اللہ راضی ہو جا۔ کانفرنس نو قبول فرما، نجات دا ذریعہ بنا، علماء دے بیان میرے شیوخ میرے اساتذہ دے بیان قبول فرما، بھائیاں دا سننا قبول فرما، ان بھائیاں دا مرکز نال تعاون کرنا قبول فرما۔ یا اللہ ساڑے ملک پاکستان نو ترقیاں دے دے، وطن عزیز نو عزتاں عطا فرما۔ یا اللہ ساڑے وطن ملک پاکستان وطن عزیز نو ترقیاں دے، ہر موڑ اندر کامیابی دے، ہر لمحے کامیابی دے۔ ساڑی پاک فوج پاک آرمی دی مدد فرما، آرمی دے نوجواناں دی مدد فرما۔ یا اللہ اسلام والیاں نو ترقیاں دے دے، اسلام والیاں نو عزتاں عطا فرما۔ عرشاں دیا شاہ جو بے اولاد آئے نے نیک بیٹیاں تے بیٹے دے دے، جنہاں دی اولاد ہے وے ماپیاں دا تابعدار بنا دے۔ اے میرے اللہ
جنہ دی امی ابو فوت ہو گئے قبراں نو جنت دے باغ بنا ماپیاں نو معاف کر دے دیگر فوت شدگان نو معاف کر دے یا اللہ جتنے میرے بھائی دعا اندر شامل سبنا نو ایسے سال مکہ مدینہ دکھا دے یا اللہ آپ ہی غیب دے خزانے تو مدد فرما کے مکہ مدینہ دکھا دے یا اللہ سانو منگن دا وال نہیں ہوندا بغیر منگیاں ساڑیاں ضرورتاں پوریاں فرما ساڑیاں ضروریات بغیر منگیاں پوریاں فرما یا اللہ معصوم بچے دعاواں کر دے پہ پردیسی دعاواں کر دے پہ علماء دعاواں کر دے پہ طالب علم ہاتھ چکے چولیاں پھیلا کے دعا کر دے اے میرے اللہ دنیا آخر دیاں ساریاں نعمتاں عطا فرما یا اللہ دنیا آخرت دیاں پریشانیاں تو بچا لے یا اللہ راضی ہو جا ساڑی کر منصور دعا مولا تیرے در تے ڈگے آ مولا تیری رحمت دی سانو یا اللہ تیری رحمت دی لوڑے ساڑی کر منصور دعا مولا تیرے در تے ڈگے آ مولا تیرے باجو نہیں کوئی دکھیاں دا اور سہارا یا مولا ساڑے گناواں دی اللہ کوئی حد نہیں تیری رحمت نالوں پر بد نہیں ہر ویلے ٹھاٹھا مار دائیں تیری رحمت دا دریا مولا ربا تو آس کسے دی توڑی نا در اپنے تو خالی موڑی نا تینو خالی ہاتھ پر توندینو اون دیئے آپ یا مولا تیرے بندے دامن پھیلا کے یا اللہ سوال کر دینے چولیاں پر دے یا اللہ انہوں خالی نہ موڑی یا اللہ پچھلے گناہاں دی سچے دل نہ توبہ ایندہ تو توبہ کر کے معافی پچھلے دی منگنے پچھلے معاف کر دے ایندہ تو توبہ یا اللہ ساڑی سچے دل نہ توبہ معاف کر دے یا اللہ تیرا فرمانے جڑا سچے دل نہ توبہ کرے رب فرمان دینے معاف بھی کرنا گناہ نیکی اندر تبدیل کرنا اے میرے اللہ بھائیاں دی آج دی توبہ قبول کر لے گناہوانو نیکی اندر بدل دے یا اللہ جے اجے معاف نہیں کیتا پھر معافی منگنے بار بار منگنے ترلا کرنے تینو تیری کبریائی دا واسطہ ربا تینو رب ہون دا واسطہ اپنے بندیاں نو معاف کر دے لوکاں دے ہزاراں در ساڈا اکو در یا اللہ اسی تیرے تو علاوہ کدے متھا کسے غیر کے نہیں ٹگیا اسی تیری ذات دے نال کسے نو شریک نہیں ٹہرایا یا اللہ تو جاننا ہے اور گناہ ہے نے ساڈا دامن شرک و بدعت تو پاک یا اللہ سانو معاف کر یا اللہ معاف کر دے عرشان دے شاہ آج اگر اپنے بندیاں دی توبہ قبول کر لیا تے یا اللہ پھر ساڑے دلانو سکون دے دے یا اللہ جے سانو معاف کر دیتا ہی ساڑے تے واقعی راضی ہو گئے یا اللہ ساڑے دلانو اطمینان دے دے ساڑے دلانو سکون دے دے یا اللہ ساڑے دلانو سکون دے دے ذہن اندر بات ڈال دے کہ ساڑا رب ساڑے تے راضی ہو گئے ساڑے خالق و مالک نے ساڑی التجاواں دعاواں قبول کر لیاں توبہ قبول کر لیے یا اللہ معاف کر دے یقیناً ربا دل دے اندر اطمینان آ رہے ہے سکون آ رہے ہے دل دے اندر سکینت آ رہی ہے یا اللہ پھر معافی منگنے بار بار منگنے 100 واری ایسا توبہ کیتی 200 واری بھنی مڑمڑے ایسا توبہ کر دے ربا ساڑی منی یا اللہ جنہ دے ماپے بیمار نے تندرستی دے دے جنہ دی بوڑھی امی بیمار تندرستی دے دے ابو بیمار تندرستی دے دے میری ایک ہمشیرہ بیمار ہے بیٹی بیمار بھائیو میری بیٹی لی اور ہمشیرہ لی دعا کرنا اللہ پاک انہاں نو تندرستی دے یا اللہ جتنے میرے آئے بھائی کسے دی بہن بیمار کسے دا ویر بیمار کسے دا بچہ بیمار ہے یا اللہ سبنا دیاں دعاواں قبول کرنا
یا اللہ علاج کروا کروا کے کئی اجڑ گئے نے، یا اللہ بڑے پریشان نے، تیری رحمت دی لوڑ ہے، اپنی رحمت نہ بیماراں نو شفا دے دے یا اللہ سانو منگن دا ول نہیں آوندا، تینو دین دا ول آوندا، ساڈیاں بن منگیاں تمام ضروریات پوریاں فرما یا اللہ، بن منگیاں تمام حاجات ساڈیاں پوریاں فرما، ربنا تقبل منا یا اللہ جب تک زندہ رکھے دین اسلام تے جدوں موت آئے آخری وقت کلمہ توحید نصیب فرما یا اللہ، قرآن پڑھ دیا موت آئے، اچھی موت آئے یا اللہ، حاسدین دے حسد تو بچا، شیطان دے شر تو بچا، دشمنہ دے حسد تو بچا لے یا اللہ، ان بھائیوں دی حفاظت فرما، ربنا تقبل منا، ربنا ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه محمد وآل بيته اجمعين برحمتك يا ارحم الراحمين.